عزیزم اللہ دا قرآن سنیے اللہ قرآن فرما دے دنیا والوں سیماہم فی وجوہہم من اثر السجود میرے نبی دے یاروں نے جنہ دیاں پیشانیاں سجدیاں دے نشانات نال آباد نے صحابہ دے جڑے متھے آئے نا قرآن دستا ہے بھئی وہ سجدیاں دے نشان نال آباد ہے ان آپ پہ نہ بنوائے جاگے ہو کے نہ جاگے صحابہ اپنے متھے تے آپ پہ نشان کوئی نہ بنائے اللہ دے فضل نال صحابہ دے نشان قرآن ہے میں دسیا اے مولوی جتنے ہیں میری بھر لو تے لے جاؤ تے آکو با قرآن ہے بس صحابہ دے متھے تے نشان ہے سجدیاں اوے کسے سیالوی صاحب پیچھے نماز پڑھی کسے چشتی صاحب پیچھے نماز پڑھی صحابہ نے جنہ آمنہ دے لال پیچھے نماز پڑھی میں آدھا بیان یا قرآن بیان ہے اللہ دا قرآن فرما دے سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دیاں پیشانیاں سجدیاں نال روشن آیاں ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل رب فرما دے یہ صحابہ دیاں گلاں پوچھنیاں نہیں کہ اللہ دیاں کتاباں پڑھ تاریخ دیاں کتاباں چھوڑ دے اللہ فرما دے جڑیاں کتاباں آسماناں تو آئیاں وہ پڑھ بیروت آلیاں نہ پڑھ قرآن آلیاں میری گل نہیں سمجھ مٹھوائی کرنا جیڑی بیروت تو چھپی ہے اتھو صحابہ نہ سمجھ میں یہ نہیں کہتا کہ بیروت والے ساریاں غلط چھاپ لیں لیکن گل سمجھان لاستے بیانا میں جیڑی بیروت تو آئی ہے وہ نہ پڑھ بھائی صاحب جیڑی آسمان تو آئی ہے قرآن آندہ ہے مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل وہ نبی دیاں یاران دیاں گلنا تے میں پہلیاں امتان بھی دس جا رہے ہیں آنج دے یار جے آنج دے یاران دے یار جے